پترا مویا لہ بیٹھے تھوڑیاں دی ہے نکلیے 70 بدلاتے اکھاں اکبر دی موت دا مکویا لہ بیٹھے بلو اے زارہ جائیے راضی ہوں کوئی انتظار ہے نوکر بابا اکبر دی موت دا مکویا لہ بیٹھے جدہ اکبر دا بابا لتھے عمر سعود فوج چلان کر گیا دے مارو ہونے دا غازی لہ گیا مارو ہونے دا اکبر لہ گیا مارو توڑا ہاتھ روکانا لگوئی گئی جملہ پڑھ کے چیک کر ساں سید کتنا کدھر تشریف فرمائل چوندی چک دے سرداروں کی جی 70 حوالے کرنے لگا جن کو تیر آئی اس تیر مارے جن کو پتھر آئی اس پتھر مارے جن کو نیدہ آئی اس نیدہ مارے اور سیدوں غیر سیدوں جن کو کوئی شے نہیں بچ گئی اس گرم ریت شاکے غریب نے زخمت سٹیے مرحبا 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 ہے بس جبابا ہے کر دے میں اللہ گواہ شیعہ سنی بھائیوں 17ویں قدم مرتجز واپس والے پتہ پہلے قدم تے لگ گیا رفتار اتنی تیز آئی اپنے آپ نو 17ویں قدم تے من کے روکس واپس والے تے قدمہ تے متھا مار کے دے میری غلطی نہ لتھے تمہیں معافی بگڑا ٹھڈا سا نکلے ثواب قبر تم پہنچے درجات بلندوں من سلطانوں دا کریم بابا صابر حسین شابی علیہ بابے ربڑ دین کربلا اگر 9 لاکھ مارنا لائی دا 18 لاکھ ہاتھ بڑھدا ہے کوئی ایسا ہاتھ نہیں جائے اکبر دے بابے نو مارا نہ ہوئے ایو ہکوں حیوان ای جڑا بھج بھج کے ودا چلے دا کعبہ سمجھ کے بابا جی طواف کرنا شروع کیتے سے پہلے سجے تے چکر لاؤنے شروع کیتے سے بابا ظفر شاہ جی جس وقت سجا پاسا تیرہ نال پر ہو گئے ود خبے تے چکر لاؤنے شروع کیتے سے روانہ لے لوگوں چکر پیا لیندائی چند تھوڑا جی میک داواز کھولیں تھائیں پہلا وین چکر پیا لیندائی مرتجز ڈٹھے شبیر دے سجے پیر دی تلیے تیر پاوست ہو گئے ہائے او میں صدقے ہو جاواں انشاءاللہ علی دیاں دھیاں تیرے تے راضی ہوئیں میرے سوال دا جواب دیو میں تھائیں وین پیا کرداں بابا جی بندے نو کنڈا لگ پوے اندہ کنڈا کڑے اندہ کڑی شہ نالے بولو ہاتھ نال زندگی ہوئے جڑے چپ کر گئے ہو انصاف نال جواب دیو حیوان دے ہاتھ ہن بولو ایمیں تنہی ایسا سلام کر دے لگے ہوئے تیرج حیوان آ کے اپنا منہ پت ہے بابا ظفر شاہ جی فطرت دی بات ہے بندہ کڈن لگے چاچو جی بندہ ود دے دا کنڈے دوئے اتھ منظر عجیبے مرتجز چھکیں دا تیرے دے دا حسین دے چہرے دوئے سیدہ دے کیا دے دائیں کیا نظر آدھائی آدھا کھڑا مولا سچ پوچھ دے اللہ گواہ ماتمی علیدارو اور مرتضی کے پہلے گوڑی لائیے وقت پاس نہ لاکے اپنی زمان کھڑا دائے میری زینت چڑھیا تینوں گین وین آج ناد کے شہر روی جالے وان آق ساسن دی ہائے کبارو دے ہون اپنا ویر سوالے بول ویسیا سبرا مرحبا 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 علی اکبر دے منڈے دے ماتمی حج جاؤ علی اکبر دے ماتمی حج جاؤ ہاتھ میں بیک لائیو
تمانت سر دلایا توڑے حصے دی سطر آکے لگا بابا الفت شاہ جی مک گئیاں انہ وینت مجلسہ گھوڑا دے مولا بدماش آگئے نزید چڑیا نانے کو لے جاوا سیدہ نروا اوڈے کھندانا تاج لہا کھڑا رو آدھے مولا مدینے نہوے دا زید چڑیا نجف لے جاوا ہاتھ کتنے جنے بنے یک وقت ماتم واسدے دا سیدہ دے گھوڑا احسان لے دے اپنی گردن جھگا چوندی جگہ لیا گھوڑے گردن جھگائیے شبیر گھوڑے دے گل چباوا پا دیا سیدہ دے گھوڑا احسان لے نہ مدینے لے جا نہ نجف لے جا نہ جنت الوقیہ لے جا گھوڑا دے مولا وات وجڑا کے دے شبیر گھوڑے دے گل چباوا پا کے دے مینو گھینوان اکبر دیلا سو دے جائنی ہوڑ مسئلہ دی ہائے بھئیے جن سال 18 جی وقت کرو سرد ماتا سیدہ دے نہ مدینے لے جا نہ نجف لے جا گھینوان اکبر دیلا سو دے جائنی ہوڑ مسئلہ دی ہائے بھئیے جن سال 18 جی کرا ایک مندر ودانو کر بابا وقت اجازت نہیں دینا آخری وین ماتمی و مالک سفر بے خطر کرے سلطان دا کریم بابا نجم الحسن دو تکالے 20 اکتوبر بابا دفر شادی میرے کل مجلس سے جملہ کھا مجلس مکمل ہو گئی بابا الفت شادی انہا پڑیا حسین دی جدہ ملن ٹوریے تا اے لا یکرال خرد رکھ دینا انہا جملہ کا مجلس مک گئی انہا فرمایا جدہ حسین دی ولیے بی بی دی این حالت آئی رو کے آدھی بابا آج پتہ لگائے دادی جھوک کے کیوں جلدی آئی آدھی ہے آج پتہ لگائے میں صدقے ہو جا محمد ختم اوکے جبہ میں سوکے قاتل جرح بنے دے بابا جی دی ملے رہیے کتنے قاتل حسین بادشاہ دے اے جملے دے دعا بابا علی رضا شاہ جی تڑے قدمات ہاتھ لا کے تو جملہ آکھے لگا کتنے قاتل حسین دے بابا ظفر شاہ جی آقا حسین مار مار کے ہٹ دے رہے میں قاتل دا تانا سنا منائے قاتل دا تانا تے کربلا دی نگری حل گئی تیرا ہاں حلے نہ حلے تیری مرضی دی گالے لایا قرآن سرد رکھ دینا شمیلوں ویل مار لائے جدہ حسین دین گال نال لائی بیٹھا کتا تانا مار گیا دے حسین پتر مک گیا نیون تھی صدی آئی آدھے حیان کرے سا تینو دید سامنے قتل کرے سا سیدید سر جم کے آدھے اگے انی پتر او مرائی بیٹھا ایمان بربا دو وچالے او آگیا ہے مرحبا مرحبا ہلکے دماتمی ہچو ہلکے دماتمی حکمیٹ دی اجازت مگنا چوٹی چاکلیو چل گئی ہے 13 دربا تھوڑے تے سوال کردہ قاتل حسین دا سر انچائے بولو میرے نال لائے قرآن ساتھ رب نے نا کمینے اتھوں ہاتھ پائے جتھا ماں حال کنگیاں دے دی جائی حسین دی 4 سال دی تھی ایک وینڈ کی تا وینڈ سڑائی جاوا روکے آدھی تینو چاون دادا نہیں آدھا تینو چاون دادا نہیں آدھا مینو سر بابے دا چاون دے
کرا چلو اینے بدلے اگلا بین سن لو اوے جس وین تے مجلسہ مکوے دیا چوٹی چاکا لے آخری ستار روان علی لوگ چاچوری جدہ ظالم گیا ہے ایدہ ایک ہاتھ مصروفہ جدہ غلے آئے ایدہ دوے ہاتھ مصروف ہے وقت غازی دیلائی دے آئے تانا مار گیا دے غازی گھر نال سانا ہینی مرگے چوٹ مطولہ دے او جیڑے نیزے آنال لایا او تیری بین زینب دی چادر ہے علی جان تو بات شادی تھی وہ تو وجاہت تھی وہ تو علی اللہ کھوکر سامنے محترم زینت ممبر ہیں ذاکر بیت جناب ملک علی جان کھوکھر آپ سرگودہ فرزند ہیں جناب ملک مختار سن کھوکھر دے اقدام کرسن اور ان الفرد